لا إله إلا الله لا إله إلا الله روایتوں کی راضی دا حضرت عیسی موسیٰ علیہ السلام زمانہ کی دا حضرت موسیٰ علیہ السلام یو امتی دے اغیت اللہ تعالی سلور سو اتیا کال ورکو سلور سو اتیا کال زندگی پر کو پروانے تیرا کلا او سلور سو اتیا کال عمر کی اغید اللہ تعالی وحدانیت نمانی اغید کفر پر اعمالو دا کفر پر عقیدو دا کفر پر جوان بان ولا زندگی تیرے لیکن دا اللہ تعالی توفیق را لے دا اللہ تعالی توفیق دا غی شامل حالس اللہ تعالی اغیت دا ہدایت لار برابر کلا اغا سڑے را لے دا حضرت موسیٰ علیہ السلام پر لاس باندی دا کلمہ وائی لا الہ الا اللہ موسیٰ رسول اللہ کہ سنگ دے کلمہ دا حضرت موسیٰ علیہ السلام پر لاس باندی وائی اللہ تعالیٰ دا عرش سے جبرائیل علیہ السلام را اسدی دا کلمی دا وینا سر سر جبرائیل علیہ السلام را رسیجی حضرت موسیٰ علیہ السلام توئی چی دی امتی تزیر ورکا چی اللہ تعالیٰ دا دی کلمی پر ذریعہ سر استاد سلور سو اتیا کالا گناہون دا اعمالو سمحو کو خراب کو ختم ذکر دا کلمہ اغا کلمہ دا چی دا دی پا وینا سر انسان دا زندگی دا طول گناہون سخلاصیر علماء لکلی دی چی دی کی نکتہ صدا چی دا دی کلمہ پا خاطر باندے اللہ تعالیٰ سلور سو اتیا کال گناہ معافی اغی لکلی دی چی لا الہ الا اللہ موسیٰ رسول اللہ دا دی حروف کا سڑے شمار کی سلیر وشت حرفا دی او دا دی سڑی گناہ کا سڑے شمار کی سلور سو اتیا کال دی او دا سلور سو اتیا کال گناہ چی پر دی سلیر وشت باندی تقسیم کے نو پر یو حرف دا دی کلمے اللہ تعالیٰ دی بندتا دا شلو کالو گناہ اور معافی لیکن کچیری علماء لکلی دی کچیری نیک وقت انسان تا اللہ تعالیٰ دا کلمہ اور پر نصیب کی چی لا الہ الا اللہ محمد الرسول اللہ بیا خود دا موسیٰ پا لپس کی سلور حرف دی او دا محمد پا لپس کی 15 حرف دی بیا دا اغی کلمی چی پر موسیٰ علیہ السلام باندی ویل سولا دا اغی پا خاطر کسلور سو اتیا کال معافیجی دا دی کلمی پا خاطر اللہ تعالیٰ 1500 کال گناہ معافی دیکھا دا موسیٰ علیہ السلام چی کم کلمہ و دا اغی حروف سلور سو دا اغی حروف سلیروش حروف دی لیکن پر پیغمبر علیہ السلام چی کم کلمہ ویل کیجی دا اغی حروف 15 حروف دی